ایک بندہ جنگل دے اندر اشعث اغبر غبار نال میاں کپڑے پھٹے بھی ہوئے تے سرو ننگا تے کئی ضرورت پائے گئی ہے جنگل دے اندر تے ادا کھلا یا رب یا رب یا رب یا رب کئی نو کھلا سڑیندا ہے بولو مگر اللہ او دی گل نو قبول نہیں کریندا صحابہ کرام حیران بھئی جی سڑیندا تا اللہ نو کھلا وقت دی قبول کیوں نہیں دی فرمایا مطعمہ حرام و مشربہ حرام و ملبسہ حرام انا یستجاب لذالک ایدہ کھاونا بھی حرام ایدہ پاونا بھی حرام ایدہ پیونا بھی حرام جن دی روزی حرام دی ہوئے او دیاں دعاواں قبول نہیں ہوندیاں او دیاں دعاواں اللہ دے شکوہ نہ کیتا کرو روزیاں حلال کرو اللہ توفیق دے